تے اساں دیاں عالم الغیب کون ہے؟ تو آدھا اللہ بھی ہے تے نبی پاک بھی من پورے قرآن چوں اور حدیث تے پورے ذخیرے چوں نبی پاک دے واسطے علم تے غیب دا اکٹھا لفظ وکھا دے میں تیرا مذہب قبول کراں پھر سمجھو کہ نہیں سمجھے کیڑا لفظ وکھاونا اور مولوی علم تے ہاں جی علم تے علم غیب صرف علم پڑھسی علامہ کا معلم تکن تعلم علامہ کا معلم تکن اتھے علم دا لفظ ہے تے غیب دا لفظ کوئی نہیں بات پڑھسی وما ہوا علی الغیب بزنین اتھے غیب دا لفظ ہے تے علم دا جتھے نبی پاک واسطے علم دا لفظ آئے گا اتھے غیب دا لفظ نہیں آئے گا کہ جتھے نبی پاک واسطے غیب دا لفظ آئے گا اتھے علم دا لفظ نہیں آئے گا میں دعوت دینا صاحبزادیاں نو بلا پہلیاں نو قبراں چوں آوازیں مار اس واسطے کہ تہاڈی سن دین تے جواب بھی دیندے نے سن دین تے جواب بھی پوچھ کے آ کل رات تک نہیں اگلے ربیع الاول تک کھلی چھٹی پھرو پورا ملک پھرو ہندوستان جاؤ بنگلہ دیش جاؤ انڈونیشیا اور ترکی دے علاقے پھرو نبی پاک واسطے علم غیب دا علم تے اے اکٹھا لفظ قرآن دی کوئی آیت نبی پاک دا کوئی فرمان علم تے غیب دا اکٹھا لفظ نبی پاک واسطے وکھا دے ساری زندگی واسطے تیرا شہر چھوڑ کے نکل جاواں اور ان گل کو نہیں کرنی کل جے ہیں حلال دا اس دا جواب دے نہیں کل اس دا جواب دے کل اور میں تینے بھی نال چیلنج کر رہا نہ خنجر اٹھے گا نہ تلوار تم سے یہ بازو میرے آزمائے ہوئے تواڈے کول اس دا جواب بھی کوئی اللہ واسطے ہے قرآن چ کوئی نہیں قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ لا یعلم علم دا لفظ بھی اگو غیب دا بھی عالم الغیب والشہادہ عالم الغیب والشہادہ اور قرآن نبی پاک کو اعلان کروایا قل لا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب میں قرآن نبی پاک تو علم غیب دی نفی وکھا دیتی ولا عالم الغیب ولا عالم الغیب میں غیب نہیں جانتا علم تے غیب دا اکٹھا لفظ میں وکھا دیتا لا دے لفظ دے نال نہیں جانتا تیرے جرت ہے تے نبی پاک دے واسطے علم تے غیب دا اکٹھا لفظ کٹ کے وکھا سارے میں آکھتا ضعیف حدیث پیش کر چل تن کھلا چیلنج ہے کوئی ضعیف اور صحیح حدیث کوئی قرآن دی آیت پیش کر لوگاں نو مغالطہ دیندے ہو علامہ کا معلم تکن تعلم الو دیا چرخیا ایتھے علم دا لفظ ہے غیب دا لفظ کوئی نہیں وما ہوا علی الغیب بزنین ایتھے غیب دا لفظ ہے علم دا لفظ تیرے جلوس پیچھے ویکھے جان گے تیرے صلاۃ و سلام اسا پیچھے ویکھاں گے تیریاں دوسریاں بدعات اسا پیچھے ویکھاں گے پہلے عقیدے دا مسئلہ حل کریے تے او قید آباد دے بریلویو کل مولوی کولو نپ نپ کے پوچھو مولوی صاحب وکھا تو جو آدھا نبی پاک عالم الغیب ہے قرآن دی کوئی آیت وکھا یا نبی پاک دی کوئی حدیث وکھا جتھے نبی پاک واسطے غیب تے علم دا لفظ اکٹھا آیا پیا ہوئے آپ نے فرمایا انی عالم الغیب میں غیب جانتا ہوں یا اللہ نے آکھیا ہوئے میں اپنے نبی نو غیب دا علم دتا وکھا تے نال میں قید آباد دے سنجیدہ بریلوی طبقے نو آکھاں گا اگر تواڈے بھی سنجیدگی ہے تے پھر اپنے مولویاں نو لگام دیو میں سنیا ایتھے شیخ القرآن دے خلاف بھونک ماری کسی مولوی نے اس آکھیا شکل بگڑ گئی صورت نہیں وکھائی سیاہ ہو گیا چہرہ
شیخ القرآن میرا استاد ہے اور میں اپنی متعلق گالی برداشت کر سکتا، شیخ القرآن دے متعلق برداشت نہیں کر سکتا. روکو ہی نہ دیا زبانہ، ورنہ اگر زیادہ چاہے تو آؤ میں تو چیلنج کر رہا ہوں، آؤ میں شیخ القرآن دی قبر کھولن دی ذمہ داری لینا، تو پیر سیال دے قبر دی کھولن دی ذمہ داری لے. ہن ویکھدے ہاں خنزیر دی شکل کدی بنی ہوئی. آؤ ہے تیرے جرت قبول کر میرا یہ چیلنج. کل کھول اج پیر سیال دی قبر. آپ بریلوی طبقہ اپنے مولوی نو لگام دو، ورنہ میں تواڈے پیراں دیاں سلوارا ٹنگ دیاں گا درختاں دے اوتے. روکو انہاں الو دے پٹھیاں نو. کوئی اپنے اکابرین دے خلاف زبان برداشت نہیں کر سکتا. فلانے دی شکل بگڑ گئی پاولی دا پتر نہ ہوئے تاں تو آیا بڑا عالم نواب دا بچہ، تیرا مولوی آکھے شیخ القرآن نو، جس شیخ القرآن نے 36,000 شاگرد پیدا کیتے، 11ویں خورا یتیماں دا مال کھانے والے حرام خورا، تیجے 7 10ویں اور 40ویں دے اتے بیواواں تے یتیماں دا مال ہضم کرنے والا، 11ویں جڑی خنزیر نالو بد کے حرام ہے اس دا مال کھانے والا. اور اگر من علماء اجازت دین تے میں آکھاں گا کنجری دی کمائی اتنی حرام نہیں جتنی قبرہ دی کمائی حرام ہے. اس واسطے کہ کنجری اپنا بدن بیچ دیے تو اپنا ایمان بیچ دے. تہاڈی کمائی طوائفاں نالو بری ہے. ہو نکو نام جو قبروں کی عبادت کر کے کیا نہ بیچو گے جو مل جائیں صنم پتھر کے. بیچ کھاتے ہیں جو اسلاف کا مدفن تم ہو. تساں کاروبار بنائے مقابلہ کرتے ہو علماء دیوبند اور دوسرا چیلنج سن